الحمد للہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ الطاہرین اما بعد فقد قال اللہ تعالی وتبارک وتعالی فی القرآن المجید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھئے الصلاة والسلام علیک یا الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک واصحابک یا صدیقہ اہل الصفا فاروقہ ذو الاجتبا عثمانہ عین الحیاء المرتضی بحر الکرم کریم کائنات دی حمد و ثنا تو بعد نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم عبدی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد واجب التعظیم اہلیان گاؤں مواں بھٹیاں دے اور گرد و نواح تو جتنے اشاق تشریف لائے نے اللہ کریم بندہ گناہگار سمیت سب دی حاضری قبول فرمائے اور سانو حق بیانے دی میرے مالک توفیق عطا فرمائے ماشاءاللہ بڑا خوبصورت قبلہ شاہ صاحب نے عقائد اہل سنت دے حوالے نال خطاب فرمائے اللہ عمل دی توفیق عطا فرمائے میں چند گزارشات عرض کر کے اجازت لے لوں گا اللہ کریم دی بارگاہ دعائے کہ میرے مولا اللہ دیتا دے والد مرحوم نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما اور انہاں دی قبر والی منزل نو آسان فرما حضرات گرامی قدر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھائی صاحب توجہ ہے نا توڑی میرے آپ تے دین دی برکت ہے کہ حضور دے دین دی برکت اور رب دی رحمت نال کسی اور اسی گاہے بگاہے کسے نہ کسے جگہ تے اکٹھے ہو جانے کچھ لوگ نے جڑے دنیا داری آڑا ذوق رکھ دے تے چوکھا رکھ دے
انہوں دا ہجوم بھی اسی تکدے رہنے ہیں، بلکہ کل ایک جگہ تے تکیا ہے تو دیکھا ہے کہ دنیا سدن تو بغیر کیویں اکٹھی ہوندی ہے۔ ساڈے بزرگ جڑے آئے نا علماء، وہ فرماندے ہیں محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہیں جن کو سرکار بلاتے ہیں۔ یہ ساڈے بزرگ اکثر بول دے ہوندے محافل دے اندر۔ یہ مطلب ہے جتھے ذکر رسول ہوئے، ذکر صحابہ ہوئے، اہل بیت دا ذکر ہوئے، ازواج مطہرات دا یا حضور دی نسبت جدے نال جڑی ہے، کسی دا بھی ذکر ہوئے، اینی ون پرسن، تو اتھے انہیں ہی ہونا ہے جنہ دی محبت انہاں نال جڑی ہے۔ اس اکٹھے کوئی چند ایک بندے مجبور ہو سکتے۔ مختصر سمجھاواں جدہ قربت ہے نا رحمان آلیاں نال، وہ جتھے رحمان آلیاں دا ذکر ہوئے اتھے اکٹھے ہوندے نے، تے جنہ دی قربت شیطان آلیاں نال ہے وہ جتھے اکٹھے ہون وہ اتھے اکٹھے ہو جاتے۔ ایک قدرتی گل ایتھے کل کوڈی دا میچ آ ہاں نا، یقین کرو اسی بھی اتھے پھنس گئے، گڈی اتھے اسی وچوں لنگنا آتے، ادھا گھنٹہ کے 40 منٹ سانوں اتھوں لگدیاں لگ گئے 2 کلیاں دی تھاں۔ انی مخلوق آئی ٹرالیاں نال بھری دنیا، سان پتہ کوئی نہ بھی اتھے کوئی روڑا نہیں، تو سان کو راہ اور ویکھ لینا، جلے پھنس گئے منوں نکلنا مجبوری ہے۔ بہرحال یہ اندازہ لایا بجدے نال بندے دی جتنی ڈاڈی قربت ہوئے وہ دے کھیچ کے بندہ آپ پہ ٹور جاتا۔ تے جیڑے بندے دین دے نال قربت رکھتے ہیں تے قریب نے نا، وہ دیں رات اللہ دا شکر ادا کرن بجے کو محبت تھوڑی جی سینے ہے تے دین نال بھی ہے تے صحیح نا، تے جے محبت ہوئی نا بھائی صاحب تھوڑی جائی بالکل تھوڑی جائی، تے انشاءاللہ جے تھوڑا تھوڑا نیڑے لگ کے کچھ سن دے رہے ہو تے بدی راسی وہ تو انو سدھے راہ تے وہ تھوڑی جی محبت بھی آن تے مجبور کر دی رہے گی، کڑی ہونی چاہیے۔ تے جے بندہ اندروں ویلا ہو جاوے تو پھر انہوں اللہ دی بارگاہ توبہ کرنی چاہیے کہ مولا او محبت عطا فرما جس محبت نال تیرے دین دی سمجھ آ جائے۔ تو ایک قدرتی گل ہے، ساڈا تو پھر تواڈے نال یا جتھے بھی جائیے اکٹھی دین دی وجہ تے ہوندی، دنیا دے شوق بھی پورے کرنے چاہیے نے۔ پھر ہر بندے دے دل وچ کسی نہ کسی چیز دا شوق ہوندا ہے، اودے تے ممانعت نہیں، لیکن اون نہیں کرو جتنا کو وقت اجازت دیندا ہے۔ لیکن اگر دنیا دا شوق بندہ پورا کر سکتا ہے تو پھر کسے ویڑے انہوں اپنی زندگی دے قیمتی وقت چو دین دا شوق بھی پورا کر لینا چاہیے۔ دنیا واسطے جو بندہ ٹائم کٹ لیتا ہے، دین واسطے نہیں کٹ سکتا، لیکن وہ تاں ہی کڈنا جے دین دا اندر شوق ہویا تھا، نہیں تے مڑ دنیا تے اگے ہی پھر وافر ہے، وہ تے بغیر صدے تو بندہ پڑ جاتا ہے۔ لیکن یہ دا صدہ بھی ہوندہ ہے تے بھائی سارے نہیں ہوندے، مولوی صاحب سپیشل اعلان کر دے کوئی فلان جگہ تے کوئی دین دی محفل ہے، مجلس ہے، اتھے اکٹھے تو فلان عالم دین صاحب، فلان پیر صاحب، فلان مولوی صاحب آ رہے ہیں، وہ دین دیاں کو تبلیغ کرن کے 4 گلاں سنے جے بھائی سارے دعوت آ جاؤ، لنگر دا بھی انتظام اعلان ہوندہ ہے، یہ دے باوجود بھی سارے نہیں ہوندے، لیکن کچھ ایسی تھاواں ہوندیاں نے جدے واسطے اعلان کوئی نہیں ہوندا، لیکن اتھے سارے اکٹھے ہوئے ہوتے ہیں۔ جدوں حضرت خواجہ قطب الدین بختیار کاکی و شدیلوی علیہ الرحمہ تے لگا سی نا الزام بادشاہ دے دربارے شمس الدین التمشی دلی دا بادشاہ او دے دربارے حضرت خواجہ قطب صاحب تے الزام لگ گیا، اس عورت نے الزام لایا کہ اس نے میرے نال زنا کیتا ہے اور اس دے بدلے چ مینوں اے بچہ پیدا ہویا، لہذا ہن اے مندے نہیں بے پتر میرا ہے، اے وارث نہیں بڑھتا۔ تو جدوں الزام لگا تو اس جھوٹے 2 گواہ بھی نال لے آندے ہیں۔ بھائی جی توجہ ہے تو گل سنیں جی، وہ جھوٹے گواہ بھی لے آندے ہیں کہ میرے کو گواہ بھی موجود نے،
جڑے گواہی دین گے کہ میرے گھر آندے جاندے سن حضرت خواجہ قطب الدین بختیار کاکی وشی دہلوی اتنے بزرگ عالم دین اور صوفی باصفا اور اللہ دے کامل درویش اور ولی سن کہ جڑے دلی دے بازار داخل ہو جانا تے دلی دے بازار بند ہو جاندے ہیں، لوگ اعلان کردے ہیں لوگوں دکانہ بند کر کے بادب ہاتھ بند کے کھڑے ہو جاؤ، اللہ کریم دا کامل بندہ رسول اللہ دا غلام خواجہ قطب الدین بختیار کاکی بازار داخل ہو گئے۔ اتنا رتبہ سی اور اتنا مقام سی اور اتنا دین دا انہاں کم کیتا سی اس علاقے، ہندو مذہب ختم کر دیتا انہوں نے، جوک در جوک لوگ اسلام قبول کر دے سن، ہزارہ لوگوں نے انہاں کلمہ پڑھایا۔ اور خواجہ قطب الدین بختیار کاکی آپ دے مرشد دا نام ہے حضرت خواجہ توجہ ہے بھائی صاحب معین الدین چشتی اجمیری، آپ بیعت ہے خواجہ معین الدین چشتی اجمیری دے، اور حضرت خواجہ قطب صاحب دے مرید نے حضرت بابا فرید الدین گنج شکر علیہ رحمہ، یعنی کہ بابے فرید دے مرشد نے خواجہ قطب صاحب اور قطب صاحب دے مرشد نے خواجہ معین الدین چشتی اجمیری۔ اس وقت حضرت خواجہ معین الدین چشتی میری بزرگی دی حالت چڑھ، یعنی آخری ایام اور آخری سال دے تہاڑے پہ گزار دیا آپ دے وصال تو قبل آئے زندہ سال، آپ اجمیر شریف اور خواجہ قطب صاحب دلی شریف اور حضرت بابا فرید پاک پتن شریف، اے فقیرہ مڑاپو اپنی ونڈ بنائی ہے تے ڈیوٹیاں لگیاں سن، جتھے جتھے لگی اس علاقے دین دا کم کر رہے ہیں۔ الزام لگا، جدو الزام لگ گیا تو خوف الہی مبتلا سن حضرت خواجہ قطب صاحب، چٹی داڑھی سفید وال زلفاں، پوری عمر دین دی ڈیوٹی کرنے لگ گئی، آخری وقت اسے الزام لگ گیا۔ جدو الزام لگا تو بڑا روئے، تے پھر مزے والی گل ہے جڑا بادشاہ سی نا تخت تے شمس الدین التمش، وہ بھی حضرت خواجہ قطب صاحب دی بیعت سی، یعنی کہ وہ بھی بادشاہ وقت دا بادشاہ بھی مریدہ، تو جدو خواجہ صاحب کدی کدی اس دربار داخل ہوتے ہیں تو وقت دا بادشاہ تخت چھڑ کے کھڑا ہو جاتا سی وزیرہ سمیت، اتنا ادب سی، اور وہ بادشاہ آپ دی تعلیم و تربیت اور آپ دے کردار دی وجہ تو آپ دی مرید ہویا، دن بھی آپ کو رات بھی آپ کو، ایک دن حضرت خواجہ صاحب فرمایا ہے شمس الدین تو جا کے اپنی ڈیوٹی کیتی کر، تو رایا دی لوگاں دی جو مسائل نے حل کیتا کر، تو ادھر نہ آ جانا ہے تو بندے کچھو تینوں ڈیک دے رہتے ہیں تو رو کے عرض کرتے ہیں سونے آن گزارا جو نہیں ہوتا، جے دیں بھی ایک باری نہ بیکھاں تو راتی بھی نہ بیکھاں تو دن نہیں لگدا رات نہیں لگ دی، ہن گزارا نہیں ہوتا۔ تو آپ نے فرمایا اچھا، پھر عرض کیتی سونے میری عرضی منو تو یا مڑ میں نہیں اجازت دیو، میں تخت پٹ کے تواڈے نیڑے آ جانا، تو یا مڑ جے تسی مہربانی کرو تو تسی تھوڑا جا میرے نیڑے آ جاؤ تاکہ میں آن جان تو ذرا آسانی رہے، مڑ نیڑے ہو سو تو سلام چھیتی ہو جا سی کر سی۔ خواجہ صاحب فرمایا ٹھیک ہے، ساڈی تے ککھاں دی کلی ہے درویش، ککھاں دی کلی ہے چی وقت گزار دے ہوتے، انہاں اوتھو پٹی تے نیڑے آ گئے۔ بہرحال مختصر ہے میں مثال دے کے گل سمجھانی سی، تھانوں لمبی ہو جائے گی، پھر اس وضاحت نہیں جاندے۔ پھر اس عورت نے بھرے دربار الزام لایا، وقت دا جج بھی اس عورت نال ملیا سی، قاضی وزیر دے نال ملے سن، ہندوؤں دا جیڑا سردار سی وہ عورت دی پشت بنائی کر رہا سی اور عورت خود ہندو سی، اور وہ الزام تاں لا رہے سن کہ اگر اس بابے نے روکیا نہ تے دلی اچ کوئی بھی ہندو نہیں بچے گا، سارے اسلام قبول کر جانے، لہذا کوئی روک تھام کیتی جائے، شیطانی حربہ استعمال کیتا گیا۔ حضرت خواجہ قطب الدین توجہ ہے بھائی صاحب، خواجہ قطب صاحب میں صدقے جاواں گھبرا گئے، پریشان ہو گئے کہ وہ اپنے مرشد حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دا وہ وصیت یاد آ گئی، راتی بیٹھے نا تے جج کو مہلت منگی وے مینوں نہ 2 دیہڑیاں دا ٹائم چدے یا 3 دیہڑیاں دا، ادوں اجمیر شریف تو دلی سفر جیڑا سی ڈچیاں دا یا گھوڑیاں دا یا وہی سفر سی، وہ 2-3 یعنی 48 گھنٹے 50 گھنٹے لگ جاندے ہیں اجمیر تو دلی آؤندے۔ انہاں آکھیا مینوں انج کر کوئی 2-3 دن دا ٹائم دے، میں ذرا اپنے مرشد نال گل کر رہا ہوں۔
اس آخیا نہیں ٹائم نہیں دینا تہاڈی کیڑی ایڈے روحانی رابطے نے جڑا تسی 2 دن تے جاندیاں لگدے تے 2 دن آوندیاں لگدے تے تسی آندے ہو 2 دناں دا ٹائم دیو لہذا ان کیویں سنیا مل جانا ہے کیڑے روحانی رابطے نے شمس الدین التمش وقت دا بادشاہ دربارے کھڑے ہو گیا انہیں آخیا قاضی صاحب میں ضمانت دینا میری ضامنی تھے انہوں نے وقت دیتا جائے بزرگاں میرے مرشد وقت مل گیا رات گئے بھائی صاحب توجہ ہے جی آپ بول سکتے ہو سبحان اللہ رات ہوئی واپس گئے جدوں واپس گئے نا رات ہوئی تے او وصیت یاد آئی تے وصیت یاد کردے کردے اجمیر شریف الموں کردے نا روئی آندے تے پیاندے نے سونے سجدہ میرے مرشد پاک تو سائیں تے کوئی نہ دسیا بھی پچھلی عمرہ ایڈے وڈے امتحان میں آ جاندے تو سا کیا گھر چھڑ دے میں چھڑ دیتا تو سا کیا خاندان چھڑ دے میں چھڑ دیتا قبیلہ چھڑ دیتا پنڈ چھڑ دیتا جگہ چھڑ دیتی علاقہ چھڑ دیتا تو سا جتھے ڈیوٹی لائیے میں جدوں دا آیا تو آٹے حکم تے بہ کے ڈیوٹی پہ کرنا ڈاواں ڈول نہیں ہویا ایڈا امتحان نہیں ہونا اے تے کوئی نہ دسیا بھیج دا امتحان نہیں ہاں جی روندیاں آنکھ لگ گئے آنکھ لگ گئی اللہ اکبر آنکھ لگیے تے رو کے کی کہہ رہے ہیں جنہ دکھاں وچ میرا دل بھرے راضی تے میں سکھ ادا تو وارے دکھ قبول محمد بادشاہ میرے راضی رہن پیارے دکھ قبول محمد بادشاہ میرے راضی رہن اللہ اکبر روندیاں آنکھ لگیے خواب وچ مرشد دا دیدار ہویا ہے فرما دنے اے میرے مرید قطب الدین پریشان نہ ہو 2 دیہاڑیاں دا ٹائم تینوں ملیا ہے 2 دنوں تو بعد مغرب دے ویلے تیرا مرشد معین الدین تیرے کول آ جائے گا تیرا مرشد تیرے کول آ جائے تے جے توں پریشان ہے تے اسی اتنے بہ کے ویکھدے پئے ہاں خبر رکھنے اللہ سن ایڈی طاقت دیتی اللہ اکبر بھائی صاحب 2 دن گزر گئے مغرب دی نماز دا ویلا ہوئے خواجہ صاحب نماز پڑھا رہے نے نمازی کھڑے نے جدو نماز نیت کرن دا ارادہ کرن لگے نے آپ نے ایک واری سجی سائیڈ وال تکیا ہے کھبی وال تکیا ہے مرشد نظر کوئی نہیں آئے جتھے منن والے ہون اوتھے منافق بھی ہوتے توجہ ہے بھائی صاحب اسے صافے چ منن والے کھلوتے ہوندے تو اسے صافے چ منافق کھلوتے ہوندے جڑے منہ تے آندے نے سبحان اللہ تے کنڈو پیچھے آندے نے کوئی نہیں ہے گل ہاں جی انہاں نے آکھی دا منافق گل جو کوئی نہیں تے منہ تے آکھ کوئی نہیں بے تیرے منہ تے آکھیں کیڑا کوئی گل جیڑی ہے کوئی کسے ڈانگ مارنی جیڑی گل ہوئے وہ منہ تے کر چھڑنی چاہیے اس واسطے سیانے آندے نے جو بندے دا اندر ہوئے وہی بندے دا باہر ہونا چاہیے تے جہنم دے 7 درجے نے تے سارے تو تھلے والا درجہ اللہ منافقاں واسطے رکھے جتھے چوکھی آگ ہونی توجہ ہے نا بھائی اوتھے جہنم وچ کافراں بھی سزا نہیں لبنی جتھے منافقاں ملنی اوتھے مشرک بھی نہیں ہونے صرف منافق ہونے بس اوتھے سزا منافقاں واسطے او جڑا آخری درجہ ہے ہی منافقاں مشرک نو اس تو اتلیاں درجے ہیں منافق نو سارے تو تھلے والے درجے اس واسطے اس بیماری تو اللہ دی پناہ منگی کرو اس مرض وچ کوئی بندہ لاحق نہ ہو جائے ویچی ہوندے نے ہر تھان تے ہوندے گل سنو جدوں بابا جی ویکھیا تے ایک وچوں بولیا حجت مارن والا اس آکھیا بابا کی وینا ہے
جنہاں توں پہ اڈیکنا ہے انہاں کوئی نہیں آنا 2 دن مک گیا نہیں تے دربار ہے چھوڑ قاضی صاحب پہ انتظار کر دیں تو انہیں حاضری ہو جاسی اللہ اکبر عزیزو بھائیو نوجوانوں بابا صاحب نماز نیت لیے جدو مغرب دی نماز پڑھ دے ہویا سلام پھیریا ادو سلام پھیریا ادو اکھ مرشد پہ گئی سلام پھیریا تے مرشد پیچھے کھڑے نظر آئے اینا دی پوری ہو گئی وہ نہ اپنی پوری کیتی تے میں مختصر کر رہا حضرت خواجہ قطب صاحب اٹھ کے کھڑے ہو گئے خواجہ معین الدین چشتی اجمیری دے قریب گئے سائیاں گھٹ کے سینے نہ لا لیا لا کے فرما دینے ہوئے مریدہ خبر آیا کیوں ہے سوڑیا کی کرا اجدہ پتہ کوئی نہ عمر دے اس حصے وچ اتنا بڑا امتحان آ جائے گا میں ساری زندگی دین دستا رہا میں ساری زندگی دین پڑھانا رہا میں اب چادر تے 4 دیواری دا ساری زندگی اس دی حفاظت کرنا رہا ساری زندگی اپنے لنگوٹ کو سنبھال کے رکھیا ساری زندگی اپنی نظرہ دی حفاظت کرنا رہا کنا بد نظریاں دی نظر سیدھی کرنا رہا کنا بد بے ہدایتیاں نو ہدایت والے رستے تے لے آنا رہا کنا جنہ دے ایمان ڈول دیا انہاں نو ایمان والے رستے تے لے آنا رہا میں ساری زندگی تواڈے حکم تے کھلو کے دین کی ڈیوٹی کردا رہا دلی دیاں لوگاں نو دین پڑھایا انہاں دیاں بچیاں تے عورتاں نو دین دسیا ہے آج جدوں بزرگی دا ویلا آیا وال سفید ہو گئے داڑھی سفید ہو گئی بڑھاپا چھا گیا پوری زندگی دی محنت جدوں پھل لین دا ویلا آیا اس ویلے الزام لگ گیا دل پیا برداشت نہیں پیا کروا اے سید معین الدین اجمیری ہن کی کرا حضرت خواجہ صاحب جلال چاہ گئے فرما دینے قطب الدین روڑ کی لوڑ کوئی نہیں تو کو حضرت مریم تو اچھا درجہ تے نہیں رکھدا میں تو قرآن نہیں پڑھیا الزام تے حضرت مریم تے بھی لگا جدو حضرت عیسیٰ دی ولادت ہوئی تے تو حضرت مریم تو اچھا درجہ رکھنا اے الزام اللہ دیا پیاریاں تے لگ دے رہن دیں تے وہ جے کھلوتے رہن تے ایڈی پریشانی جڑے حق والے ہوں انہوں دا حق روشن روزہ روشن دی طرح آیا ہو جاتا اللہ اکبر اللہ اکبر میں قربان آواں حضرت خواجہ صاحب بھائی صاحب توجہ ہے وہ نہ سینے نہ لایا تے لا کے دالتے ٹر گئے جیڑی گل تو یہ گل میں ایویں من گل یاد آ گئی تو میں سنا دیتی ہے اے ذرا نتیجہ سنیا ہے کری سبحان اللہ کہہ نتیجہ سننا بڑے غور نہ اور میرا خیال ہے کہ تقریر اس نتیجے تے ہی وائنڈ اپ کیتی جائے تاکہ کافی وقت ہو گیا زور دی نماز بھی ادا کریں حضرات گرامی قدر حضرت خواجہ صاحب نو نسین نہ لایا تے قاضی صاحب دی عدالت دربار بھرے اس جو بھی لوگ آیا جڑے اگے کدی نہ آیا جڑے اگے صدیاں بھی نہ آیا ہوندے آج اکٹھے ہوئے دلی دے بازار بند دلی دے سارے شکاری اتھے اکٹھے ہوئے شکار ویکھنا بھائی صاحب توجہ ہے کیوں کہ آج ایک عزت دار دی عزت تو پردہ چاک ہونے لادا اس شکار نو ویکھیا جائے جڑا اتھے قاضی دی عدالت چ لگی ہے بڑے آندی نہ عزت دار دی چادر لان واسطے کئی بے ہدایتے تے بے عزتے جنہ دی معاشرے عزت نہیں وہ ہر ویلے چھائی لا کے بیٹھے ہوندن بیس بندے دی عزت کیوں بحال ہے چپ کرو بھائی ایس بندے دی عزت کیوں بحال ہے تو ایسے شکاری ہر جگہ تے موجود ہوندے جتھے نہ اکٹھ ہونا ہوئے اتھے ڈھیر اکٹھے ہوندے توجہ ہے نا بھائی صاحب اللہ اکبر جدوں دربار خواجہ معین الدین چشتی اجمیری نو قاضی ویکھیا تے قاضی دیاں تے لتاں جو جان نکل گئی
بھئی یہ تے سچی آ گئے تے سید آ گیا تے سید مڑ کو نکا سید تینا پورے ہندوستان پوری دنیا پورے عرب وچ مشہور ہے خواجہ معین الدین نو پورا جگ جاندا بھائی وہی بابا ہے جڑا ایک نگاہ نال 90 لاکھ نو حال پا کے کلمہ پڑھان دی طاقت رکھدا اللہ انہاں نو روحانی طاقت دیتی اللہ اکبر بھائیو عزیزو بزرگو نوجوانو پھر جدوں دربار لگا شمس الدین التمش اس کے عورت حاضر ہوئے عورت حاضر ہوئی اس کے گواہ حاضر ہو جان گواہ جڑے نے جھجک دے سامنے نان شمس الدین التمش نے اعلان کیتا کہ اج گواہاں گواہی نہ دتی انہاں نو شریعت دے مطابق سزا دیتی جائے گی پر انہاں اپنا بچان واسطے آکے گواہی دیتی ہے گواہی ہوئی ہے کہ خواجہ قطب الدین دیا نظرہ جھکیاں ہوئی ہیں انشاءاللہ کوئی مرشد کے سامنے کسے تے الزام نہ لگ جائے انشاءاللہ کسے اپنے راہبر دے سامنے کوئی بدنام نہ ہو جائے کسے تے بدنامی دا الزام نہ لگ جائے پھر زنا دا الزام اتنا بےہودہ الزام اتنے عظیم انسان تے لگایا گیا تماشائی اکٹھے ہو گئے اے جملہ جی دی واسطے میں اس سائیڈ والا آیا اور توانو ساری گل سنائیے حضرت خواجہ معین الدین فرما دینے درباری وزیر نو فرما دینے ہوئے وزیرہ ایک باری دربار دے دروازے کھول میں ذرا آپ تے ویکھا میرے قطب الدین دی عزت اچھلی ہوئی کیڑا ویکھن واسطے آیا ہے میرے قطب الدین دی عزت تے سوال اٹھیا میں ویکھنا ہے کیڑے اکٹھے ہوئے نے تے ذرا بوا کھول خاں سارے انو ذرا میرے سامنے آن دے میں تکاں صحیح دلی اچ کنا رش پیا ہوئے ایک تے کدی نہیں آیا آئی سارے ہوئے فرمایا آج میرے قطب الدین دی عزت دا مسئلہ بنے ہیں تے عزت اچھل دی ویکھنا اس تے سارے شکاری آ گئے لہذا بوئے کھول لے چلو انہاں ویکھنی ہے تے پھر ایک کری ویکھ لین گواہ ماں گواہی چا دیتی تے خواجہ قطب صاحب نے ڈھائی نکل گئی مرشد سامنے آئے نا مربی رہنما راہبر جنہ دے حکم تے ساری زندگی گزاری انہاں دے سامنے دربار عورت دے گواہ نے الزام ثابت کر دیتا وہ ہندوان دا جڑا سی نا سردار وہ اتے بیٹھا سی ہو سکیا بادشاہ قاضی صاحب فیصلہ دیو جدوں گواہ دی گواہی ہو گئی عورت نے الزام قبول کر لیا عورت نے الزام لایا اور گواہ نے گواہی دے دی تھی لہذا سزا دا فیصلہ کیتا جائے حضرت خواجہ قطب الدین جڑے ہے وہ ڈھائی مار کے پروندے ہے تے زمین تباڑ لگے تو خواجہ معین الدین چشتی میری پھڑ کے اٹھا کے سینے نہ لا لیا آپ نے فرمایا قطب الدین کبرانا محمد عربی دا غلام سر جھکانا نہیں سر اٹھا کے کھڑا ہوتا ہے جھکانا جڑے چور اور سیروں جھکاتے سر اٹھا کے بیٹھ سر اٹھا کے کھڑا رہے حضور اور کی بنے گا آپ نے فرمایا نہ گھبرا حضرت خواجہ صاحب فرمایا اس عورت دا بچہ حضر کیتا جائے 2 مہینے دا بالا حضر ہو گیا اور ناکھیں دے بچیرے تو پردہ ہٹایا جائے چادر ہٹائی جائے توجہ ہے بھائی صاحب اللہ اکبر خواجہ قطب صاحب دا عقیدہ کیے نالے مرشد لطق دے نالے روکے اندنے رحمت دا دریا الہی تے ہر دم لگدا تیرا ایک قطرہ تو بخشے میں نو کم بن جاتا میرا فضل تیرے لیے آس کریمہ تے اور امید نہیں کوئی صدقہ
حبیب اپنی دا اے بخش خطا جو ہوئے خواجہ معین الدین فرمایا بچہ حاضر ہو گیا او دی ماں کہن لگی بابا اے بولنا کوئی نہیں اے دی عمر جے بولن والی نہیں ہوئی فرمایا اے ناپاک بی بی اے دے چہرے تو کپڑا ہٹا جے اللہ دا نبی اپنی ماں دی حرمت واسطے ماں دی گود وچ بول دے نظر آیا ہے اج محمد عربی دے غلام دی حرمت دا مسئلہ ہے انشاءاللہ اللہ دے فضل نال جے قطب الدین سچا ہے اے بچہ میرے مرید دی سچائی دی گواہی دیتا نظر آئے گا مایا پھر آج یہ بھی بولے گا جے نام بلایا تو میں محمد عربی دا غلام نہیں بھائی صاحب پھر بچے دے چہرے تو کپڑا ہٹایا تو خواجہ معین الدین چشتی اجمیری فرمایا ہوئے بچیا بول کے دس ہے تو کندہ پتر ہے اللہ اکبر اللہ نے بچے نو بولن دی توفیق دیتی ہے بچہ بولیا کہ اس بول کے آکھیا بابا اشہد ان لا الہ الا اللہ کلمہ پڑھیا شہادت دیتی بھائی جی توجہ ہے جے کہ کوئی پہلے کلمہ پڑھیا کلمہ پڑھنے تو بعد اس کیا میں گواہی دینا تسی بھی سچے ہو تھوڑا مرید بھی سچے اے دوویں سچے نے جیڑا میرا پیو نہیں جس میری ماں نال زنا کیتا ہے وہ ہندوؤں دا سردار جیڑا اتھے بہ کے پیا کے تاڑیاں ماردا اے او جے میں او دے گناہ دی پیداوار بھائی صاحب توجہ ہے کہ کوئی سلطان شمس الدین التمش جن دے مرشد تے الزام لگا سی نا وہ جڑا اپنی لتاں تے حوصلے نال کھلو بھی نہ پہ سکدا اٹھیا تے اس نعرہ تکبیر ماریا اس آکھیا قاضی صاحب سزا دیو صدا ہوئی حضرت خواجہ قطب صاحب نے معین الدین چشتی اجمیری نے بغل چ لیا تے فرمایا چل قطب الدین چلیے انہاں دلی والےاں تیری قدر نہیں کیتی تے جتھے قدر نہ ہوے اوتھے رہنا نہیں چاہیے تاں تا نصیر ملت چراغ گولڑا فرما گیا قدرہ کچھ قدر نہیں کیتی تے کیتی خوب تسلی ہوئی دنیا دار پجاری سر دے کتیاں دے گل تلی ہوئی بھر بھر بک روشن دیا اکھیاں ویخ مویلی کلی ہوئی کچھ نصیر اساں جد کیتا اے پہ جاسی تڑ تھلی اللہ اکبر فرمایا چل قطب الدین چلیے شمس الدین التمش آکے معین الدین پاک نے قدمات گر گئے عرض کر دینے سونیا جنہ نہیں کیتی انہوں سزا دیتی جائے گی ساڑھا پیر ساڑھا مرشد ساڑھا رانوا جدی وجہ تو اس علاقے تے اللہ دا فضل تے رحمت ہوئیے انہوں نہ لے جاؤ ساڑھے کول چھٹی جاؤ انہاں دے قدردان اجے تھے زندہ بیٹھے ہوئے نے اگر جے بے قدریاں نہیں کیتی تے قدردان بھی تھے شمس الدین التمش دی سفارش تھے
حضرت خواجہ قطب صاحب نے اتھے ہی چھوڑ کے خواجہ معین الدین صاحب واپس چلے گئے اور آپ دا پھر اتھے جدوں اجمیر شریف گئے آخری پھیرا سی دلی حضرت خواجہ آپ دا پھر وصال ہو گیا. توجہ ہے بھائی صاحب؟ بس اس جملے تو تقریر مکا رہے ہیں. پھر خواجہ قطب الدین بختیار کاکی دا بھی وصال ہے. آپ نے وصیت لکھی کہ میرا جنازہ وہ پڑھا سی جس اللہ دی بارگاہ توبہ کیتی ہے تو دوبارہ وہ دی نماز قضا نہیں ہوئی. دوجی شرط میرا جنازہ وہ پڑھا سی جس توبہ کیتی ہے تو پھر لقمہ حرام اندے حلق تو تھلے نہیں گیا. تریجی شرط میرا جنازہ وہ پڑھائے جندہ ساری زندگی لنگوٹ صاف تے ستھرا رہا یعنی کسی نال زنا نہیں کی تھا. دلی دے جنازے دیاں صفحہ بری ہیں قطب صاحب دی چار پائی سامنے آئی کسے دی پیر دی کسے فقیر کسے مولوی دی جرت نہ ہوئے جلے پرچہ پڑھن پیشاں. توجہ ہے نا بھائی جان؟ پرچہ پڑھن تے پیشاں ہٹ جان. جدوں کوئی نہ آیا ایک پردہ پوش بندہ جنہیں پیڑے پردہ کیتا تے کھلوتا سی صافے وہ پھر دو قدم اگے پڑھیا تے نال یونیاں چیخا نکل گئی تے رو کے جنازہ پڑھن تو پہلا عرض کر دینے واہ میرے پیرا آپ تے گئے ہی گئے ہو میرا پردہ بھی لا چھڑیا. وہ بندہ کون ہے؟ اوندا نام سلطان شمس الدین التمشی جڑا وقت دا بادشاہ ہو کے اپنے مرشد دیاں لکھی ہوئی شرطاں تے پوری زندگی گزار گیا اور اپنے مرشد دا جنازہ پڑھان دی اس مرید نو اللہ نے توفیق عطا فرمائی سی. جدی قضا بھی کدی نہیں ہوئی جدی جیسے کسی نے زیادتی بھی نہیں کیتی جن نے حرام بھی نہیں کھادا تخت تے بیٹھ ہون تے بھائی صاحب پھر اللہ ہی حافظ جنوں کو نکاح جیا تختی بھی لاب جائے تخت تے بڑا اتلا کام ہے جن تختی بھی لاب جائے وہ بھی کونی شاہ چھڑ وہ بھی اندہ آن دیو جڑی شاہ ہو دیو. مرنا تے سارے ہیں جو آپ تے سب نے دینا ہے اسا بھی دینا ہے تو سا بھی دینا ہے ہر کسی نے حساب تے ہونے تے حساب تے مالک تے تو حساب لویسی رہتی گھٹنا ماسا تے وہ نہیں کرو جنہ کو دے لو. جے کسی نے اللہ توفیق دے وے تے ہدایت دے وے تے چنگی نسبت تے چنگی سنگت دے وے تے وہ تخت تے بوے بھی تے مڑوی حرام فیل نہیں کردا کیونکہ وہ دا نسبت چنگیاں نہ لگی تاں واسطے. ورنہ بڑے بڑے اتھوں دے پوری ہندوستان دے بڑے بڑے فقیر تے درویش جنہوں بندے ولی سمجھ دے وہ نہیں مسلے تے آئے لکھی نہیں شرطاں تے فقیر آئی ہیں نا انج بلا سائیں کھلوڑ دے دے. اللہ اکبر. بس اس واسطے ان جملیاں تے مکاریا نہ ادھر ادھر کی تو بات کر یہ بتا کہ قافلہ لٹا ہے کیوں. نہ ادھر ادھر کی تو بات کر یہ بتا کہ قافلہ لٹا ہے کیوں. مجھے رہا زنوں سے غرضی نہیں تیری رہبری کا سوال ہے. مجھے رہا زنوں سے غرضی نہیں تیری رہبری کا سوال ہے. ہر بندہ جواب دے اس واسطے ہر بندے نو اپنی تیاری مکمل کرنی چاہیے. اللہ کریم دی بارگاہ دعا ہے کہ میرے مولا اللہ دیتے دے والد مرحوم دے درجات بلند فرما. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.